جی پنجابی پیاریو، ایہہ پچھلے دن اسمبلی دے وچ خواجہ آصف صاحب نے تقریر کردیاں اپوزیشن وچوں کسے نے کہیا کہ پنجابی چ گل نہ کرو، تے اوہناں نے کہیا، تہانوں کی تکلیف ہے؟ مینوں اپنی پنجابی زبان تے فخر ہے، میں پنجابی بولنا واں۔ اس توں پہلے وی خواجہ آصف صاحب بہت زیادہ سرپرائز دے چکے نیں۔ ایہناں دی سٹیٹمنٹ، ایہناں دی اسمبلی دے وچ ہی اک تقریر سی جیہڑی اسٹیبلشمنٹ دے خلاف سی۔ اوہ نہ صرف لیفٹ بلکہ رائٹ والیاں دے کناں چوں دھواں کڈھ چکی سی۔ جنا دبنگ، جنا صاف، جنا اچا، جنا بلنٹ ایہناں نے بولیا سی، اوہ شاید اج تک کسے نے نہیں سی بولیا اسمبلی دے وچ۔ لیکن اس توں بعد کی ہویا؟ میں جیویں عرض کیتی ہے کہ خواجہ آصف صاحب سرپرائزنگ پرسنیلٹی نیں۔ ایہناں نے اوہ سرپرائز دتا، اس توں بعد خاموشی، اس مدعے تے کوئی گل نہیں ہوئی، کوئی بات نہیں ہوئی۔ پتہ لگے، یہ سمجھتا ہے دو تڑکے پنجابی کے لگا کے میں نمبر بنا لوں۔ بڑی چبھی آ میری پنجابی۔ جی خواجہ صاحب۔ ذرا عمر دیکھ اپنی۔ میں اگر قوم سے بات کروں چیک کر لے مینوں، عمر وی میری چیک کر لے۔ جی خواجہ صاحب، بات کریں۔ کیوں کہا اس نے؟ تو آغا جی، جناب اسپیکر، میں کہہ رہا تھا کہ ایک وقت تھا کہ یہ کہتے تھے کہ ڈی جی I S I اور چیف آف آرمی اسٹاف کو جو ہے، باجوہ نے عمران خان کو جتایا تھا۔ ہم جانتے ہیں۔ عمران خان دی دائی جیہڑی ہیگی سی، اوہ جنرل باجوہ سی 2018 میں جو ہے۔ یہ وہ اسمبلی نہیں ہے کہ پنجابی میں۔ او پنجابی میری زبان ہے، میں کیوں نہ بولاں پنجابی چ؟ تینوں پنجابی دی ایڈی کی تکلیف؟ جی خواجہ صاحب۔ جی خواجہ صاحب۔ جناب اسپیکر، پنجابی میری زبان ہے، اس ملک کی 65 فیصد لوگوں کی زبان ہے۔ مجھے فخر ہے پنجابی بولنے کے اوپر۔ ایہنوں پتہ نہیں کیوں تکلیف ہوندی پئی پنجابی دی۔ ساڈے پنجابی بہت بھولے نیں، بڑے بھولے بھالے نیں۔ کوئی اک گل پنجابی واسطے کر دوے، اوہدے واسطے واری صدقے جاندے نیں، اوہدے واسطے کہندے نیں بئی ایہنے کیا بات ہے، کمال کر دتی۔ لیکن پیاریو، گل ایہہ وے کہ جس مدعے تے خواجہ آصف صاحب نے گل کیتی ہے، خواجہ آصف صاحب بڑے محترم نیں، بڑے منجھے ہوئے سیاستدان نیں۔ اگر اوہناں نے کہیا کہ میں پنجابی میری ماں بولی ہے، پاکستان دے 65 فیصد لوکاں دی زبان ہے، تے اسمبلی وچ بل کیوں نہیں لیاندے پنجابی واسطے؟ اسمبلی وچ پنجابی زبان واسطے گل کیوں نہیں کردے؟ پنجابی زبان دے نال جو ایتھے دھراؤ ہو رہیا ہے، کیا اوہناں نوں نہیں پتہ؟ پنجابی ایتھے رائج نہیں ہے سکولاں دے وچ، سندھی رائج، سندھی سرکاری زبان، سندھی ہے عدالتی زبان، دفتری زبان، سکول دی زبان۔ کے پی جیہڑا ہن بنیا، سرحد جیہنوں کہندے سی، پنجاب نوں کٹ کے بنایا گیا۔ ساڈی جیہڑی انڈس سویلائزیشن ہے، ساڈی جیہڑی پنجاب دی دھرتی ہے، اوہدے چ جنی گرین ویلی ہے، اوہ ساری پنجاب دا حصہ سی، جیہنوں اسیں گندھارا تہذیب کہنے آں۔ تے ایہہ تے پشتو دا لفظ ہے ہی نہیں۔ گندھ، خوشبو، سگندھ، گندھارا، خوشبو دی تہذیب۔ ایہہ جنے وی ٹرائبز نیں، پشاور سمیت، ایہہ سارے پنجاب دا حصہ سن۔ خیر، اوتھے چلو اوہناں نے فیر افغانیاں نے قبضہ کر کے، پختون یا پشتونز جیہڑے نیں اوہناں قبضہ کر کے اوتھے پشتو لوائی، ہندکو نوں اک وکھری زبان قرار دتا، جیہدا نتیجہ اوہ بھگت رہے نیں وچارے معصوم۔ لیکن میں صرف ایہہ کہواں گا کہ یار، کسے دی اک سٹیٹمنٹ سن کے نے تسیں بہت زیادہ جذباتی نہ ہو جایا کرو۔ میں تمام پولیٹیشنز دی بہت عزت کرنا، قدر کرنا۔ خواجہ آصف صاحب یا تے لیان نا، ایہدے واسطے اک پوری تحریک لیان، اک بل لیان کہ پنجاب وچ پنجابی رائج ہونی چاہیدی ہے، پنجابیاں نوں اپنا حق ملنا چاہیدا ہے، پنجابیاں نوں اپنی زبان ملنی چاہیدی ہے۔ میں محترمہ مریم صاحبہ دا اس معاملے چ بڑا مداح کہ اوہناں نے پہلی واری گل کیتی ہے پنجابی کلچر ڈے تے، جیہنوں اوہ پنجاب کلچر ڈے کہندے نیں، کہ جی پنجاب وچ میں سمجھدی ہاں کہ پنجابی زبان ہونی چاہیدی ہے، اور اوہناں نے اپنی تقریر جیہڑی ہے اوہ ہندی چ کیتی، جیہنوں اوہ اردو کہندے نیں۔ اج تک اوہناں نوں ایہہ نہیں پتہ لگا کہ ہندی زبان ہے، اردو نہیں ہے۔ اونا ہی فرق ہے جنا ساڈی لہندی پنجابی اور چڑھدی پنجاب دی پنجابی وچ ہے۔ اوہدے چ سنسکرت، پراکرت دے لفظ نیں، ساڈی پنجابی وچ عربی اور پرشین دے لفظ نیں۔ زبان تے اکو ہی ہے، دو پاسے راج کر رہی ہے۔ اور اوہ کہہ رہی کہ میں چاہ رہی ہاں کہ سارے لوک زبان سنن۔ تے فیر بی بی پلیز ایہہ ویکھو کہ عربی عربی بولدے نیں، چائنیز چائنیز بولدے نیں، فرینچ فرینچ بولدے نیں، ہور جنے وی قوماں نیں، جرمن جرمن بولدے نیں، تے کیا اوہ ساریاں نوں گل نہیں سنا رہے ہوندے نیں؟ تسیں اپنی گل سنانی ہے۔ جنا چر تسیں اپنے آپ تے پراؤڈ نہیں ہووو گے، کسے نوں کی گل سناؤ گے؟ اودوں اگر تسیں پنجابی زبان چ تقریر کردے، جیہدی کہ لوڑ پیندی ساریاں نوں اوہدا ترجمہ کرن دی، تے فیر تے گل سی نا۔ میں اوہدے تے بالکل کرٹیسائز اوس انداز چ نہیں کر رہیا۔ ٹھیک ہے، تہاڈے جیہڑے صلاحکار نیں، اوہناں نے تہانوں جو دسیا، تسیں اوہدے حساب نال گل کیتی، لیکن میں اک ریکویسٹ کراں گا، اک بہت نمانی جیہی۔ اسیں پنجابی لوک ایس ویلے وچارے نمانے نتانے، ساڈی کوئی پاور نہیں ہے۔ اسیں جنہاں نوں لیڈر مننے آں، اوہ ویلا آن تے اپنے آپ نوں کشمیری کہندے نیں، جدوں کہ کشمیر وی پنجاب دا حصہ ہے۔ تسیں اگر اپنے آپ نوں پنجابی مندے ہو، مان کردے ہو اپنے آپ پنجابی ہون تے، میں سلام کرنا ہے تہانوں، تہاڈی پنجابیت نوں۔ لیکن تسیں سکولاں دے وچ فی الفور پنجابی لاگو کرن دا اعلان کرو، جیہڑا کہ اسیں عدالت توں وی کیس جت چکے ہاں۔ ہائی کورٹ دا فیصلہ ہے کہ پنجاب دے سکولاں وچ پرائمری توں پنجابی پڑھائی جاوے۔ تسیں ایہہ اپنے، تہاڈے، مطلب، تسیں سمجھو کہ تہاڈے سر تے کوئی بھار آ رہیا، اوہ کوئی نہیں ہے۔ ایہہ عدالت دا فیصلہ ہے۔ تسیں پلیز پنجابی رائج کرو، پنجابی بولو۔ عام پنجاب وچ جاندے ہو نا، تسیں گھراں دے وچ بولدے ہو، تہاڈی مقبولیت، یقین کرو بی بی، اس کر کے ہے کہ تسیں عام لوکاں نال پنجابی بولدے ہو۔ تے اپنی آفیشل میٹنگز دے وچ اور اپنے جلسیاں دے وچ پنجابی بولنا شروع کرو، تہانوں پنجابی لوک ہی لائک کردے نیں۔ اور سب توں وڈا تہاڈا کارنامہ ایہہ ہوئے گا پنجابی قوم تے، جیہدی وجہ توں تسیں ہمیشہ یاد رہو گے یا آؤندے ویلیاں وچ تہانوں بہت زیادہ ووٹ بینک تہاڈا بنے گا، اوہ ایہی ہوئے گا کہ پنجابی نوں رائج کرو، پنجابی لوکاں نوں، پنجابی بچیاں نوں پنجابی پڑھائی جاوے، پنجابی اپنی تاریخ توں روشناس ہون، اور جدوں روشناس ہون گے تے فیر اوہ تہانوں زیادہ لائک کرن گے، فیر اوہ تہانوں، تہاڈی ووٹ بینک زیادہ ودھے گا، تہاڈی فین فالوئنگ زیادہ ودھے گی۔ تسیں اندازہ کرو، تسیں کرتارپور صاحب جا کے پنجابی بولی ہے نا، تے پوری دنیا چ کنی جے جے کار ہوئی ہے۔ تے جے تسیں عام جلسیاں وچ پنجابی بولنا شروع کر دیو، تے تسیں سمجھدے ہو تہاڈی فین فالوئنگ کنی ودھے گی؟ میں صرف پلیز تمام پنجابیاں ولوں ایہہ ریکویسٹ ہے کہ تسیں پنجابی رائج کرو اور جیہڑی بیرونی سازشاں نیں پنجاب دے خلاف، پنجابیت دے خلاف، اوہناں نوں پوری طرح سمجھو۔ خوش رہو، آباد رہو۔ بہت مہربانی۔